بھائی فضل الٰہی گجرات توں آئے نیں تے نال بیٹا اوہناں دا سجاد اے، غفار اے، نال اپنی ساڈی بھرجائی اے۔ تے اوہناں نوں بڑا شوق سی، اوہناں آکھیا بئی اساں ملاقات کرنی۔ میں آکھیا ماہ رمضان دے وچ فیر ویکھو خدمت والیاں نہ ہووے تے فیر اگلے دا دل راضی نہیں ہوندا۔ تے چلو گڈی لے کے آ گئے نیں۔ تے اوہناں دی ایہہ خواہش سی بئی اسیں بہہ کے نالے تے ویکھا کراں دے بئی اسیں اوتھے گئے ساں، ملے ساں تے نالے تھوڑا جیہا کلام ہو جائے۔ تے کلام دی ابتدا جیہڑی اے اوہ پہلا عابد دا شعر ہووے دا، فیر بھائی ریاض دا ہو جائے دا، اس توں بعد فیر ایہناں دی وی ڈیمانڈ جیہڑی اے پوری ہو جائے دی۔ تے سرکار لکھدے نیں، آ لوں لوں دے وچ توں ایں، توں ایں، تے دل وی تیرا خانہ۔ او جس دن دا توں ملیا ایں عابد، تے میں کیتا اے لکھ شکرانہ۔ تے جس گھر وچ آون او جاون ہووے، تے رویے وانگ بھراواں۔ خانے کعبے وانگوں تکیے، تے رکھیے صاف نگاہواں۔ تے قاری صاحب، او ٹر گئے یار محبتاں والے، تے نال ای لے گئے آسے۔ او دل نہیں لگدا یار محمد، تے ہن جائیے کیہڑے پاسے؟ تے ٹر گئے یار جدائیاں دے کے، اوئے اسیں لک لک بھریے آہواں۔ او قسمت انج سلوک پئی کردی، تے جیوں مترئیاں ماواں۔ تے اگے عارف کھڑی آہندے نیں، او دھیاں نوں پردیس وے بابل، تے پتراں نوں جگیراں۔ او دکھ سکھ سہنا تے کجھ نہ کہنا، تے دھیاں دیاں تقدیراں۔ تے بلبل باغ چمن دے اندر، تے آلھنا رہی اے بناندی۔ او چڑھیا نہیں سو توڑ محمد، تے اڈ گئی اے کرلاندی۔ ایتھے توڑ کسے دا چڑھیا جے؟ نہ جی۔ ایہہ ای رہندا، وسواس ای رہندا میرا، ایہہ نہیں بنیا، اوہ نہیں بنیا، ایہہ نہیں ہویا۔ تے دنیا اک مسافر خانہ، تے اک آوے اک جاوے، او کسے دی کی اے مجال محمد، تے ایتھے پکے ڈیرے لاوے۔ تے ٹر گئے نیں دلدار دلاں دے، او تے وطنوں چک مہاراں، اجڑی وستی او نظری آوے، تے کنڈ دتی جد یاراں۔ سرکار لکھدے نیں، دکھیے دی گل دکھیا سندا، او دکھیے دی گل دکھیا سندا، تے سکھیے نوں کی خبراں۔ سجن جنہاں دے موت لے جائے، او تک تک روندے قبراں۔ ہتھ کدی نہیں تپدا، او اک دوجے نوں دھوندا درداں باجھ محمد بخشا، او کون کسے نوں روندا۔ تے جس گھر وچ توں عمر گزاری، اوئے اوتھے رات نہیں ملیا رہنا۔ دو تن دن تینوں یاد کرن دے، او فیر ناں کسے نہیں لینا۔ دو تن دن تینوں، انجے ہی گل ہوندی اے، بھل جاندا بندہ۔ تے سہہ سہہ جوڑ سنگت دے ڈٹھے، تے اوڑک وتھاں پئیاں۔ او جنہاں باجھوں اک پل نہیں سیں جیوندا، تے اج او شکلاں یاد نہیں رہیاں۔ بھلدے تے نہیں جان والے۔ اونج فیر اوہ سرکار نے لکھیا نا، فیر دنیا دے رولے بندہ لگ جاندا اے تے اوہ فیر کنڈ کرنی پیندی اے دنیا جی ہوئی۔ یاد آؤن نہیں دیندے۔ سرکار لکھدے نیں، او جاگ سویلے کالیے کولے، تے بول غماں دی بولی، نہ وس تیرے او نہ وس میرے، تے لکھیا پے گیا جھولی۔ نہ وس تیرے او نہ وس میرے، تے لکھیا پے گیا جھولی۔ ایہہ کسے دے وس دی گل نہیں، مالک دے اپنے نظام نیں۔ فیر جس ویلے کوئی جان والا ہوندا پئے، تسی دعا کرو، جو کرو، ایہہ ترلیاں منتاں نوں عزرائیل تے مندا نہیں، اوہنوں وی حکم ڈاڈھے دا مگروں، بھائی اپنا کم کر کے لیاؤنا ای۔ تے اوہ دعاواں ترلے تے بتھیرے بندے کردے نیں، پر دعاواں نال فیر جیہدی مک جاندی، اوہدے بعد دعا نہیں اوتھے کوئی اثر کردی۔ پچھلی راتی او رحمت رب دی تے کرے بلند آوازاں، اے کوئی بخشش منگن والا تے کھلا رحمت دا دروازہ۔ پچھلی رات دی عبادت جیہڑی اللہ پاک آہندے نا نزدیک آ جاندی آ رحمت، آوازاں ماردا کوئی ہے منگن والا۔ تے چلو بھئی جیہدے نصیباں چ ہوندا، اٹھ کھلوندا، کوئی تہجد پڑھدا، کوئی نماز پڑھدا، دوجے جیہڑے نیں اوہ ستے رہندے نیں۔ تے سرکار فرماندے نیں، دانشمنداں نوں سپ نہیں لڑدا، تے اک کھڈوں دو واری، او مڑ مڑ دھوکھے کھان محمد، تے مت جنہاں دی ماری۔ جدوں اک واری پتہ لگے پئی ایہنے مینوں نقصان پہنچایا، تے اس پاسے کیوں بندہ جائے؟ تے جے فیر پرت کے اوتھے جا کے ہتھ دینا، تے فیر اوہ نقصان تے ہونا ہی اے نا۔ تے میاں صاحب نے خط لکھیا، تے سن سخی سلطانا، او بھلیاں دی بھلیائی رہنی، تے جانا گزر زمانہ۔ کر بھلا متے ہووی بھلا۔ جی ہاں، بالکل۔ زمانہ جیہڑا اوہ گزر جانا اے۔ اج وی جیہڑے لوک، جنہاں دے لوک کلام پئے پڑھنے آں اسی، اوہ زندہ نیں۔ زندہ نیں۔ کیونکہ اوہناں دا کردار، اوہناں دی گفتار، پچھے ہر شے اوسے طرح ہی اے نا۔ دنیا توں اوہلے ہی ہوئے نیں نا۔ تے سرکار لکھدے نیں، او ولی اللہ دے مردے نہیں، تے کردے نیں پردہ پوشی۔ کی ہویا جے دنیا اتوں تے ٹر گئے نیں نال خموشی۔ تے چوگ جنہاں دی او موتی چگدے دانے، او کرم جنہاں تے کردے مرشد، تے او کملے وی ہون سیانے۔ جدوں مرشد دی نظر ہو جائے تے او کملے وی سیانے ہو جاندے نیں۔ بندہ سفر وچ ہی مسافر جی، اونج بندہ مسافر سمجھدا نہیں نا اپنے آپ نوں۔ مسافر بیٹھے ہاں۔ ہاں، مسافر بیٹھے۔ ویسے اسی مسافر ہی آں، ٹکانا وی کوئی نہیں، اکو ہی ٹکانا ہے جتھے جانا ہے۔ تے دنیا اک مسافر خانہ، او اک آوے اک جاوے، کسے دی کی اے مجال محمد، او ایتھے پکے ڈیرے لاوے۔ بھائی جی، کوئی اج جا رہیا، کوئی کل جا رہیا، ایہہ دنیا مسافر خانہ ہے۔ ہاں۔ تے چلو، اللہ پاک خیر کرے، روزیاں توں بعد فیر کدے آویو تے فیر ڈیرے دے اتے سوہنا ماحول بنا کے۔ تے مینوں تے پسینہ آ گیا جی، گھبراہٹ جیہی پئی ہوندی ہے۔ ہاں۔